ایہہ کی اے؟ میری ڈیوٹی۔ تیری ڈیوٹی؟ جی۔ ایہہ؟ جی۔ میں کنی واری منع کیتا؟ لیکن میری ڈیوٹی اے، میں اپنی ڈیوٹی کیویں بھل سکدا؟ اوہ، تے مڑ مینوں بھل جا۔ کفیل، میں تینوں اپنیاں دوستاں چ لے کے جاندی آں، اوتھے وی تیریاں ایہہ حرکتاں ہوندیاں نیں۔ کتے میں تینوں رشتے داراں چ لے کے جاندی آں، اوتھے وی تیریاں ایہہ حرکتاں ہوندیاں نیں۔ تسی ٹھیک کہہ رہے ہو، لیکن میں ایسے چیز دے پیسے لے رہیا۔ اوف، پیسے اس چیز دے لے رہیا توں۔ تے تینوں ایہہ وی یاد ہے کہ تینوں میں پیار وی کردی آں۔ جے اگر مالک نوں پتہ لگ گیا تے اوہناں نے مینوں جانوں مار دینا۔ پیو میرا ہے نا، اوہنوں جدوں پتہ لگیا میں اپنے پیو نوں آپ سنبھال لیساں۔ ایہہ تیری ذمہ داری نہیں اوہنوں سنبھالنا۔ تے لیکن پچھے مینوں تے میری اوقات یاد رکھنا میرے تے واجب ہے نا۔ ہو کفیل، تینوں میں کتنی واری سمجھایا یار، تینوں میری سمجھ نہیں آندی۔ توں اپنا رولا پائی ودا ہوندا ہے۔ توں مینوں ایہہ دس، میریاں سہیلیاں مینوں بھلا کی آہندیاں پئیاں؟ میریاں سہیلیاں نوں پتہ ہے نا تیرے میرے ریلیشن the? تے اوہ کی آہندیاں پئیاں کہ ایہنوں تے مطلب بن ٹھن کے، تے ایہنوں تاں تیرے نال اس طرح رہنا چاہیدا جیویں تیرا ایہہ دوست ہے۔ تے توں اپنی حرکتاں ہی نہیں چھڈدا۔ توں کدوں نکلنا ہے اپنی غریبی چوں؟ میری مجبوری ہے۔ ایہہ تیری مجبوری ہے تے توں میری مجبوری ہے کفیل۔ میں سارے رشتے تیری وجہ توں چھوڑن نوں وی تیار ہاں تے توں اپنے آپ نوں سدھار نہیں سکدا۔ ایہہ کی کردا ہے توں؟ مینوں شرم آندی اے جس ٹائم توں انج کر کے کھلو رہندا ہے، بڑا عجیب فیل ہوندا ہے مینوں۔ تے اس دیاں حرکتاں نہ کریا کر۔ میں تے اپنی نوکری کر رہیا نا، کیونکہ مینوں ایسے چیز دے پیسے ملدے نیں۔ پیسے ملدے نیں۔ میری گل سن کفیل، پہلے تے توں ایہہ اپنا انج کر کے کھلو نا صحیح طرح۔ توں مینوں بہت شرمندہ کروایا میریاں سہیلیاں دے وچ۔ تینوں پتہ ہے نا اس چیز دا کہ اوہناں نوں ساڈے ریلیشن دے بارے چ سب پتہ ہے۔ میں اپنیاں سہیلیاں کولوں کوئی چیز وی کدی نہیں لکائی۔ تے توں اگر میرا بیک گراؤنڈ دسدیاں تینوں شرم محسوس ہوندی ہے، تے فیر پیار کیوں کیتا توں؟ ہو، مینوں تیرا بیک گراؤنڈ دسیا شرم نہیں آندی مینوں۔ میں نہ کدی تیرا بیک گراؤنڈ دسیا۔ میں آکھدی پئی آں جیہڑا توں ایہہ انج کر کے کھلوندا ہے نا، ایہہ نہ کھلویا کر کفیل۔ میں نہیں تاں تیرے توں الگ ہو جانا ہے۔ نہیں۔ ہاں تے نہیں تے مڑ توں اس طرح نہ کھلوتا کر۔ میں ہن انج نہیں کردا، پر توں میرے توں جدا ہون دی گل نہیں کرنی۔ میری جان نکلدی ہے۔ اللہ نہ کرے کفیل، تے تیری جان وچ میری جان وسدی ہے۔ تے باقی توں گل کردا پیا نا کہ تیرے ابو نوں پتہ لگ جاسی، تے تیرے میرے ریلیشن دے بارے چ میرے ابو نوں پتہ لگ گیا ہویا ہے۔ کی؟ ہاں۔ اوہ تے میری جان لے لین گے اوہ۔ کفیل، اوہناں نوں اپنی دھی دی جان بہت پیاری ہے، اس واسطے اوہ تیری جان نہیں لیندے۔ میں اوہناں نوں وج گج کے آکھیا ہے کہ تسی مینوں کفیل نالوں جدا کیتا نا، تے میں اپنی جان دے دیساں۔ اور اسے وجہ نال میرے پیو چپ دا گھٹ بھر لیا۔ تے توں پریشان نہ ہو، میری گل سن، توں میرے نال جدے وی جاندا ہے، میں تیری اوتھے کتنی عزت بنائیندی ہاں۔ نادیہ، کدی میں تیری اوقات تینوں یاد دیوائی ہے؟ پر میں کیویں بھل سکدا کہ میں اک نوکر ہاں، نوکر۔ کفیل، میریاں نظراں نال ویکھ توں، توں بار بار ایہہ گل کردا ہے، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ توں نوکر نہیں، توں میرے سر دا تاج ہے۔ توں مینوں کافی سارا سپورٹ کیتا ہے۔ کوئی ویکھ لے۔ ویکھدے ہن تے ویکھن بے۔ توں چنگا ہی ہے نا، اوہ ویکھن تے ساڈی اس گھر وچوں جان چھٹے۔ تے باقی پریشان نہ ہو، موڈ صحیح کر اپنا۔ چلو۔ ایہہ دمی تے گئی، اجے تک نہیں آئی۔ آ گئی ہاں میں۔ تے آ ہی جاندا ہے نا بندہ۔ میرا پتر، ہک منٹ گل دس۔ ہاں جی۔ تینوں میں صرف اجازت دتی ہے، میں تینوں ایہہ اجازت نہیں دتی بھئی ہر رشتہ دار میرے در توں جاویں اوہنوں لے کے۔ جدے تیری مرضی اودے جاویں۔ کیوں؟ میں تیرا پیو نہیں؟ مینوں توں دسدا پیا ایں تے مینوں ایہہ وی پتہ اے کہ میں تینوں کوئی نہیں دسدا پیا۔ او توں کی چاہندا ایں؟ توں کی چاہنی ایں؟ میں کفیل نوں چاہندی آں۔ چھورے، میری زبان نہ پٹا تے میرا ہتھ نہ چوا۔ توں مارنا اے نا تے توں مار لا، پر ایہہ گل تاں نہ کر۔ اوئے، ایہو جیہی گلاں پیو نہیں کریندیاں۔ ابو، میری گل سن، تے اگر میں تینوں ایہہ آکھ سکدی آں نا کہ توں مینوں کفیل توں منع کیتا تے میں اپنی جان دے دینی اے، تے میں ہور وی بہوں کجھ کر سکدی آں۔ کی کر سکدی ایں؟ او مینوں گل دس، توں کی کر سکدی؟ کرن نالوں تاں میں بہوں کجھ کر سکدی آں، لیکن ایہہ ہے کہ توں میرا پیو ایں۔ اگر توں میرا پیو نہ ہوویں ہا نا، تے تینوں میں دساں موں بھئی میں کی کر سکدی آں تے کی نہیں کر سکدی۔ تے پچھے ایہہ ہے، میرے رشتہ داراں نال اگر او جاندا اے یا میرے نال جاندا اے یا اوہنوں میں لے کے جاندی آں، تے میرے رشتہ داراں نوں کی تکلیف اے؟ انہاں دیاں اپنیاں جیہڑیاں اگاں منہ مار مار کے تے بڈھیاں ہوئیاں پیاں نیں، 10 10، 15 15 انہاں موبائل رکھے ہوئے چوری۔ میں چوری تاں کوئی نہیں نا کفیل نوں رکھیا ہویا، میں تاں سرعام رکھیا ہویا۔ ہاں، بالکل سادی لئی ونی اے نا۔ پیو دی بڑی توں کی چاہندا میں پگڑی دا خیال کیتا۔ توں مینوں دس، توں کی چاہندا میں توں کی چاہنی ایں؟ میں مر جاواں، مر جاواں میں۔ جان دے دیواں اپنی، مڑ تیرے دل نوں ٹھڈ پے جاسی؟ توں کفیل ہی لینا۔ گھر چھڈ جاواں۔ نہیں، تیری ضد اے، توں کفیل ہی لینا۔ میں اسے نال خوش ہاں تے میں اسے نال ہی رہنا اے۔ ایہہ میں اگے وی کئی واری تہانوں گل سمجھا چکی ہاں تے ہن وی میں اوہی گل کردی پئی ہاں اور میرے آخری ساہ تیکر میں ایہو ہی گل کرنی اے۔ میں تیری منگنی کردا پیا۔ میری منگنی؟ ہاں۔ ابو، تینوں میں ہک گل دساں؟ ٹھیک اے، توں میری منگنی وی کر دے، میری شادی وی کر دے۔ اتے میں صحیح سلامت کوئی نوں جانا، ایہہ وی تینوں میں دس چھوڑاں۔ تے تینوں میں اگے وی آکھیا کہ ہن میری شادی شودی دے بارے چ کوئی گل میرے نال نہ کریں۔ جے میں منگنی کروینی ہوندی نا، تے توں مینوں اگلے دن وی آکھیا اے، سمجھ آئی نا؟ انہاں نوں ہور کوئی نہیں لبھدی پئی میرے توں علاوہ۔ نادیہ، ایہہ مینوں ضدے نہ چاڑھ۔ میں پیو توں جلاد نہ بن جاواں۔ ابو، توں جلاد بننا اے نا؟ ہاں۔ تے ایویں نا سکن ٹچ بن جا، مینوں اس چیز نال کوئی مطلب میں تیری منگنی آمن شیر نال کروں گا۔ او ڈفے دے منہ والا، کسے نہ کھاتے۔ تے ایہہ کی اے؟ ایہہ کی اے؟ دوکھ نہ میرے کوں۔ جواری نشئی، اوندے نال توں میری شادی کرنا چاہندا ایں؟ ایہدے بیک گراؤنڈ the پتہ اے؟ کی اوندا بیک گراؤنڈ اے؟ تینوں پتہ؟ مینوں پتہ۔ میرا ملازم اے، مینوں پتہ۔ او، ملازم۔ تے ملازم نوں پیار نہیں ہوندا؟ یا ملازم نال پیار بندہ نہیں کر سکدا؟ نادیہ، میرے خاندان وچ بے غیرت کوئی نوں۔ تینوں میں مڑ مڑ آہندا پیاں، بکواس بند کر میرے اگوں۔ ابو، بہتر تے ہے کہ اینوں تسی اپنا جاؤ۔ اگر تسی نہ اپنایا تے میری جیہڑی جان اے نا، ہاں، او اینی دیر وچ وگ جانی۔ کوئی فرق نہیں۔ اچھا، کوئی فرق نہیں پوندا؟ دھیاں مر نہیں جاندیاں، پتر مر نہیں جاندے۔ چلو ٹھیک اے، اگر تہانوں میری جان دی کوئی ضرورت نہیں یا میری کوئی لوڑ نہیں، تے ٹھیک اے، مڑ میں اپنی جان دے دیندی۔ نادیہ! ملنگی، دھی کاوڑ کے کچھ کر ہی نہ لے۔ کیا ہوتی ہے بے وفائی، تجھے کر کے دکھا دوں گا۔ ہاں بھئی، کیویں ایں؟ ٹھیک اے؟ واہ بلے، اج تے ہتھ چ گڈی دی چابی اے۔ اج صرف چابی اے، ہن 2 دن ہور ٹھہر جا، گڈی اپنے کول ہونی اے۔ اپنا مشن کمپلیٹ کر بھائی۔ ہاں، ہور سنا؟ ہور فیر توں سنا۔ بس یار نا، اک ٹینشن ہے۔ اوہ کیہڑی؟ نادیہ دے ابو نوں پتہ لگ گیا ساڈے بارے۔ اچھا۔ اوہ ٹینشن ہے مینوں۔ تے اوہ وی ٹینشن ختم اے۔ جدوں نادیہ تیرے نال اے، تے فیر ابو دی کیہڑی ٹینشن؟ ہاں، اوہ خیر۔ خود ہی مینج کر لوے گی سارا۔ لیکن اک چیز ہے۔ اوہ کیہڑی؟ نادیہ جیہڑی ہے نا، میری خاطر سارا کچھ چھوڑ رہی ہے۔ تے اوہ کیہڑی ٹینشن اے؟ اوہ تے فیر کملی ہوئی پئی اے، کملی۔ ہاں، کیا بات ہے، بڑیاں گلاں باتاں ہو رہیاں لک چھپ کے۔ کوئی گل نہیں کرنی۔ کوئی نہیں، میں ساریاں سن لئیاں۔ ہن او ٹیڈے کر لو کوئی۔ اوہ کیہڑیاں گلاں بھائی؟ پتہ نہیں کیہڑے کیہڑے مشن ہو رہے۔ اللہ تے تسی گتو، ویسے چوری تے تسی او باندے۔ ہن وی کیا میں نادیہ باجی نوں دسیندا۔ تسی اللہ تے گتو۔ تسی مشن ہو، مشناں تے ودے نیں۔ مشناں تے۔ میں کر لینا۔ کوئی نہیں۔ ہن وی ٹائم ہے تیرے کول۔ بس ٹائم ہی ہے۔ بس 2 منٹ the time ہے، 2 منٹ دا۔ نہیں تاں میں سدھا جا کے کھلونا اودے کٹہرے وچ۔ ایہہ جو مشناں چ ودن۔ اوئے، اوئے، او، کی ہو گئی؟ کملا ہو گیا ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کوئی مسئلہ ہی نہیں بھائی، دراصل توں کجھ سنیا؟ نہیں، نہیں، میں کدے سنیا؟ میں تاں آیا ہی ہونا۔ کجھ ویکھیا؟ نہیں، نہیں، میں کدے ویکھیا؟ میں تاں انھا ہو گیا ہاں۔ میں تاں انھا، جیلے تسی گلاں کریندے تاں میں کوئی نہیں سنیا نہ ویکھیا۔ تے نالے بھائی، ہک گل ہور وی آہی۔ اے گڈی دی چابی ہتھیں آئی ودی اے، خیر ہووے شالا۔ چھوڑ۔ توں بس ایہہ گل یاد رکھ۔ ہاں جی۔ نہ توں کجھ سنیا۔ نہ، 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 نہ۔ تے نہ توں کجھ ویکھیا۔ صحیح ہے؟ ٹھیک ہے۔ چل رہیا۔ جتنے تساں پیسے مینوں دتے نا، اتنے دے میں چپ رہساں۔ اس توں پچھے میں جا کے ساریاں دس سٹنیاں نے۔ ٹھیک ہے؟ ہاں، بس میری ایہہ شرط ہے۔ او یار، توں سانوں فیر ملیں، آپاں تینوں فیر دیواں گے خرچہ۔ ٹھیک ہے، توں ٹینشن کاہدی لینا یار؟ ٹھیک ہے۔ جا توں۔ او یار، ایہہ تے فیر تیرا اپنا بندہ ہووے، کتے غلطی نہ کر جاوے یار۔ نہیں، غلطی نہیں کردا۔ اوہ چیلا ہے اپنا، اوہ خرچہ پٹھا لین آیا ہے۔ اچھا، اچھا، میں کہیا اوہ تے فل سیریس ہو گیا۔ نہیں، نہیں، چل ٹھیک ہے، مینوں کم ہے یار اوہدے نال۔ اپنا مشن جلدی کمپلیٹ کر یار، اسی وی تے انجوائے کریے نا۔ ٹائم ہو گیا فیر ملدے۔ اوکے۔ ٹینشن ہے چا، کی کراں تے کدے جاواں؟ اس ملازم نوں بھجاواں تے تاں مرنا، جے رکھاں تے تاں مردا۔ سلام صاحب جی۔ وعلیکم السلام۔ گڈی بنوائی ہے؟ جی جی، گڈی دا کم ہو گیا۔ ایاں آ کھلو، میں باندر نہ پئی کھلوتا، ایتھے آ کھلو۔ کفیل، اج میری گل سن لا۔ میری دھی نال کجھ ہو گیا، او ہن مینوں پتہ جو میں تیرے نال کرنا۔ صاحب جی، تسی ایہہ کی کہہ رہے ہو؟ او میں بڑا کجھ کہہ رہیا ہاں۔ میرے نال نا اے اردو شردو نہ بول، میں جٹ بندہ، تے میں تھوڑا جیہا تمیز وچ کھلو۔ سمجھ آئی؟ میں تے نوکر رکھیا ای، میں آکھیا نوکر گڈی دا رکھیا ای۔ ایہہ نہیں جو میں تینوں گھر دا نوکر نہیں رکھیا، گڈی دا رکھیا۔ تسی کی گل کردے پئے او؟ مینوں تہاڈی کجھ سمجھ نہیں آ رہی۔ ہویا کی ہے؟ ایڈا معصوم نہ بن، جیڈا بندا پیا۔ مینوں سارا پتہ ہے۔ سمجھ آئی؟ تے میری کیا عزت ہے اپنے برادری چ؟ سمجھ آئی؟ میری چپ نہ کھو۔ کیہڑی گل دا پتہ؟ مینوں تہاڈی کوئی گل سمجھ چ نہیں آ رہی۔ میں سمجھانا تینوں پترو، تینوں کوئی پتہ نہیں توں میری دھی نال کی کردا ونا؟ تینوں کوئی پتہ نہیں؟ دس۔ میں نادیہ نال کی کردا ودا میں؟ تینوں کوئی کسے گل دا نہیں پتہ؟ نہیں۔ نہیں، میں نپل پینا نا۔ پر میں تہانوں اک گل کلیئر کر دیواں۔ اچھا۔ میں نادیہ نوں تقریباً 100 واری سمجھایا کہ باز آ جا۔ میرا تاں کوئی قصور ہی نہیں ہے۔ توں تاں بالکل بال ہے نا، تیرا تاں کوئی قصور نہیں۔ میں سچ آکھدا پیاں۔ او چھورا، میری گل سن لا، اپنی نوکری کر، بچیاں دی روزی لے جا۔ اے ڈھیر اگاں ودھن دی کوشش نہ کر، سمجھ آئی؟ میں اوہدا کردا پیاں نکاح۔ تے تسی ست واری کرو۔ ہاں، تے میں کردا پیاں۔ مینوں کوئی پرواہ نہیں ہوندی، جدوں میرا کوئی قصور ہی نہیں ہے، میرا اوہدے نال کوئی تعلق ہی نہیں ہے۔ نوکر ہے تے نوکر بن کے رہ، مالک نہ بن۔ سمجھ آئی؟ تے توں میں نہیں جاندا ملنگی کی ہے۔ سمجھ آئی؟ میں اپنی نوکری ایمانداری نال کر رہیا۔ توں بڑی ایمانداری نال کردا پیا۔ سن نہ لا گھر نوں۔ انڈا کھا، ککڑ نہ کھا۔ میں تہانوں پہلے وی آکھیا، نادیہ دا قصور ہے، میرا کوئی قصور باجی بن گیا یکدم۔ چلو، اوہدا قصور میں من لینا۔ میں دو امراں وچ مجبور ہاں۔ اوہ میری دھی ہے تے مینوں بہوں پیاری۔ میں ہکا گل کردا پیا، میری دھی نوں کوئی چیز ہی ہو گئی نا، اپنی موت ہی مر گئی، میں تینوں ٹنگا چھوڑنا۔ تے میری گل ذہن تے رکھیں۔ میرا جے قصور ہی نہ ہووے تاں فیر تسی مینوں کیوں ٹنگا دینا؟ او میرا بچہ، میں قصور آپے ہی بنا لیساں۔ قصور میں بنانا ہے، میں بنا لیساں۔ سمجھ آئی؟ ادب نال نوکری کر، صرف اگاں ودھن دی کوشش نہ کر۔ تے تسی نادیہ نوں سمجھاؤ نا۔ توں ایہناں نہ آکھ، توں میرا پیو ہے۔ پیو نوں سمجھا۔ واہ، کل دی کوٹ کلی، چھتیری جپھے، چغل جہان دی۔ کی ہویا ہے؟ جی سر، دسو۔ بھونک! ابو، کفیل نال گل کرن دا تہاڈا مقصد؟ ہاں، آکھ لے ابو، کفیل نال گل کرن دی تینوں تمیز ہی اتنی۔ میں تہانوں ایہہ گل نہیں کردی پئی، تہانوں ایہدے نال گل کرن دی کوئی ضرورت ہی نہیں۔ جدوں میرے نال تسی کردے ہو گل تے میں چپ کر جاندی ہاں، تے ایہدے نال گل کرن دا تہاڈا بندا ہی نہیں۔ میں تینوں اگے وی آکھیا ہے، کہ توں اس نال وی کوئی گل نہیں کرنی تے میرے نال وی کوئی گل نہیں کرنی۔ نادیہ۔ اگر توں چاہندا ایں کہ میں اس گھر وچ صحیح سلامت رہواں، سمجھ آئی نا؟ ایہہ اس گھر وچوں گیا تے میں اتھاں جانا اے اللہ کول، تے توں ساری زندگی پچھتاوے چ مر جانا اے، تے پچھتا پچھتا کے مرنا ای میرا پیو۔ میں تینوں ایہہ دس چھڈاں، کفیل دا واقعی کوئی قصور نہیں، اوہ صحیح آہندا پیا۔ کفیل نوں تاں میں پیار کردی ہاں، میں کفیل دے نال رہنا چاہندی ہاں، کفیل نال شادی وی کرنا چاہندی ہاں میں۔ نادیہ، اپنا جوڑ ویکھ۔ میرا جو کجھ ہے نا، اوہ کفیل دا ہی ہے، سمجھ آئی نا؟ اور ایہہ اپنے دماغ وچ توں گل پا لویں میرا پیو تے بہتر ہی ہے۔ جے اگر توں ایہہ گل اپنے دماغ وچ نہ پیسیں تے میں تے کفیل تینوں کدی وی زندگی وچ نظر نہ آوساں۔ ایہہ میں تینوں دس چھڈاں۔ نادیہ سچ، پیو مجبور ہے۔ ایہہ سچ آہندے نیں، پیو مجبور ہوندا ہے، ماں پیو بہوں مجبور ہوندا۔ دل میرا تیرے واسطے انج آہندا پیا ہے۔ میں تینوں مار دیواں، مار مینوں، مار۔ او کیوں نوں مریندا پیا؟ نہ ہو اتنا مجبور، کیوں ہوندا پیا مجبور او؟ اوئے اگے کوئی نہیں کوئی پیار کردا کسے نال۔ جے اگر میں اس ملازم نال پیار کر لیا تے کیہڑا ایڈا جرم ہو گیا ہے؟ نادیہ، ساڈا ملازم ہے۔ ہو گیا؟ تے ابو، ملازم دا دل کوئی نہیں ہوندا؟ ملازم انسان نہیں ہوندا؟ ملازم نوں تسی انسان کیوں نہیں سمجھدے؟ نادیہ، میری برادری وی ہے، میں انہاں وچ ٹرنا ہے۔ تینوں تیری برادری پیاری ہے نا میرے نالوں، تے ٹھیک ہے، توں اپنی برادری رکھ، تے میرا جدے منہ لگا میں ادھر جاساں، بات ختم۔ نادیہ، میں تیرا پیو ہاں، توں مینوں چھوڑ کے چلی جا؟ ہاں، اگر مینوں اپنے پیار دی خاطر ایہہ سب وی کرنا پیا تے مینوں کوئی پرواہ نہیں، میں وی کر جانا ہے، پر کفیل توں مینوں کوئی بندہ جدا نہیں کر سکدا۔ جا کفیل توں۔ دفع ہو میسیا۔ میں تاں تہانوں پہلے ہی آکھیا، میرا تاں کوئی قصور ہی نہیں۔ قصور تاں میرا ہی ہے نا۔ کفیل۔ ہاں بھائی۔ واہ، بڑی ٹور ٹپے۔ خیر تاں ہے، کدھر جاؤں میں؟ جا رہیا نادیہ ول۔ واہ، اج کل تاں تیرے بڑے گوڈے رمبے نیں، ہیں؟ کی مطلب؟ سانوں تاں اوہ لفٹ ہی نہیں کراندی، ساڈیاں تاں جتیاں گھس گئیاں انہاں دے پچھے۔ تے توں جناب۔ کی بکواس کر رہیا توں؟ میں بکواس کر رہیا؟ نہیں، جے اوہ تینوں لفٹ نہیں کراندی تے اوتھے میرا کی مسئلہ ہے؟ تے نالے دوسری گل، توں میرے ورگے کپڑے پا سکدا ایں، پر توں کفیل نہیں بن سکدا۔ نمک حرامی کردا پیا، ویکھ لا۔ نمک حرامی؟ وچ رہ کے، میں؟ انہاں دا کھا کے تے ہٹ کے۔ میں؟ ہاں جی۔ جدوں سائیں آپ آکھن، لٹو۔ اچھا۔ فیر؟ ایہدا مطلب ہے کہ توں لٹ رہیا ایں۔ نہیں۔ پیار نہیں کر رہیا توں۔ نہیں، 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 نہیں۔ ہور؟ نادیہ، تینوں پتہ ہے، کلی وارث ہے گھر دی۔ ٹھیک ہے نا؟ تے فیر ہونا تے اوہی ہے جیہڑا نادیہ آکھنا۔ صحیح ہے نا؟ صحیح۔ تے اگے توں بکواس نہیں کرنی، صحیح ہے؟ کم کر اپنا۔ تے پیو دی چنگی لاج پالی۔ پیو دی پگڑی دا خیال کر جاویں۔ چلو کاشف، تینوں کیہڑا رولا؟ پتہ نہیں کفیل کدے گیا، نظر کوئی نہیں آیا کافی دیر توں۔ بھاویں تے ابو دیاں گلاں دا برا من گیا ہووے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال ہے باجی؟ میں تاں ٹھیک ٹھاک ہاں، توں سنا؟ میں تاں ٹھیک ہاں۔ اتے بہو، تھلے نہ بہو، اتے بہو۔ اتے بہہ جاواں؟ بہہ جا۔ نہیں تاں ٹھیک ہے جی۔ کوئی گل نہیں، اتے بہہ جا۔ چلو ٹھیک ہے جی، تسی آہندے ہو تاں۔ اک کم آیا مجھے۔ حکم۔ اوہ دراصل نا، تہانوں میں اک گل دسنی ہے، جنوں تسی پیار نہیں کریندے، اوہ تہاڈا ڈرائیور او۔ ہاں، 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 کفیل۔ کفیل او۔ اونوں تسی پیار کریندے ہو؟ ہاں۔ اوہ تہاڈے نال کوئی نہیں پیار کریندا۔ کی مطلب؟ مطلب ایہہ ہے، اوہ اک وجہ نے چال دے وچ۔ چال دے وچ؟ چال دے وچ ودا، تہاڈے کول ہر شے کھوہن دے طریقے چ ودا۔ انہاں دا اک پلان بنیا ہویا ہے۔ جیہڑی گڈی ہے نا تہاڈی، اوندے ناں نال لویا ہے پے۔ اوہ لے کے نس جسنے۔ توں مینوں ایہہ دس او، تینوں تمیز ہے؟ کیہڑی گل کردا پیا ایں؟ شرم تے حیا آندا پیا تینوں؟ ایہہ ضرور میرے پیو دی چال اے، اس تینوں سمجھایا ہونا اے بھئی توں نادیہ نوں انج جا کے آکھ، نادیہ دا اوہندے توں روح کھٹا ہووے تے نادیہ نوں او چھڈ دیوے تے نادیہ اوہنوں چھڈ دیوے، ہے نا؟ مینوں صاحب ہوری کوئی نہیں ٹکرے تے میں گل حقیقت کریندا پیا۔ جدوں تہانوں پتہ لگ جاونا نا اس گل دا، اودوں تسی آپ آکھسو بھئی توں سچا۔ میری گل سن، بکواس زیادہ نہ کر۔ میرے پیو کول پیسے کتنے لے نی ایہہ گل کرن دے؟ میں ایہو جہی گل نہ انہاں دے کول سنی ہے، تہاڈے ابو ہوراں کول، تے نہ میں کوئی ویکھیا ایہو جہی گل کریندے پیا، تے میں حقیقت کریندا پیا۔ ٹھیک ہے، تے نالے میں تہاڈا نمک کھادا ہے، اس توں میں تہانوں گل دسی کھلا۔ پہلی گل تے ایہہ ہے بھئی میرا توں نکا بھرا ہے تے تینوں میں نکے بھراواں والی عزت دیندی ہاں، ٹھیک ہے نا؟ مینا تینے من جاؤ، میں ڈیڈا جڑے نا، من جاؤ۔ تے بکواس جیہڑی ہے نا اپنی زیادہ بند ہی رکھ تے بہتر ہے، نہیں تے ایہہ نہ ہووے تیری زبان میں پھد کے نا تے اتھے چھک کے تے کتیاں نوں پا دیواں۔ لیکن ہک کام کرے، گڈی نے نہ لوے آئے ہوندے۔ ٹھیک ہے۔ توں اتھوں دفع ہو جا، میرا سارا کجھ ہے ہی اسے دا، سمجھ آئی؟ اے تسی تے پچھے جیہڑی اے توں بکواس کیتی ہے نا، ایندا او نہ ہے تے نہ او میرے نال ایندی حرکت کر سکدا ہے، سمجھ آئی؟ تے تینوں سارا دن کم ہی ہوئے، ادھرلے کول بیٹھا 100 لے لیا، ادھرلے کول بیٹھا 200 لے لیا، ادھرلے کول بیٹھا 50 لے لیا۔ پتہ تہانوں اودوں لگنا جدوں تہاڈے کول ہر شے کھس جاوے۔ توں جاندا یا تینوں میں گھلاں؟ جاندا پیا، لیکن تہانوں یاد آسن میریاں گلاں۔ ہن تاں تساں مینوں چاٹ مار لئی ہے۔ ویکھو، ہن میرے پیو نوں ایہہ نکا جیہا بال لگدا ہے۔ بھئی جا، توں میری دھی نوں ایہہ گل کریں، نادیہ دا روح کھٹا ہوسی کفیل توں، تے نادیہ کفیل نوں چھڈ دیسی تے گھروں کڈھ دیسی۔ ایہہ ہو ہی نہیں سکدا۔ تے باقی رہ گئی کفیل دی گل، تے کفیل میرے نال کسے لالچ مگر نہیں ہو سکدا۔ ایہہ تہاڈے ساریاں دا وہم ہے، تے وہم میں بہت جلد دور کرنا ہے۔ نادیہ۔ تے توں مینوں دس دیندا، میں تینوں فریج چوں ٹھنڈا ٹھار پانی چا کے دے دیواں۔ نہیں، نہیں، ٹھنڈا ہی ہے۔ مینوں پتہ ہے جتنا ایہہ پانی ٹھنڈا ہے۔ ٹھنڈا ہے۔ تیرے گھر دا پانی ٹھنڈا ہو سکدا ہے۔ اچھا، کتھے گئے ہن جناب ہونی؟ او نا اوتھے دوست نوں ملن۔ تے ایہہ دسو بھئی۔ اج بڑی خوش ہے، خیر ہی ہووے۔ ہاں، میں خوش تے ہاں۔ خوشی دا تاں شاید تینوں پتہ نہ ہووے کہ کس وجہ توں میں خوش ہاں، لیکن ایہہ ہے کہ میں خوش بہت زیادہ ہاں۔ نہیں، دس۔ اکھاں بند کر۔ دس دے۔ اکھاں بند کر پہلے۔ اچھا بابا۔ چیٹنگ بالکل وی نہیں کرنی۔ ہتھ اگے کر میرے ول۔ ہن کھول لا۔ جانا کتے؟ نہیں جی۔ گڈی لیاواں؟ نہیں جی، ایہہ گڈی اج توں بعد جناب ہوراں دی ہے۔ کی؟ ہاں جی۔ میری؟ ہاں، تیری کفیل۔ مذاق کر رہی ہے؟ میں کدی تیرے نال مذاق کیتا ہے؟ سچی گڈی میری ہے؟ ہاں۔ پر تیرے ابو نوں پتہ ہے؟ ابو میرے نام کروائی ہوئی آ نا، تے میں تیرے نام کروا دتی ہے۔ بس اک چھوٹا جیہا کم ہے، اسی شہر تیکر جانا ہے، اوتھے بایو میٹرک ہونی ہے، تے جناب ہوری اوکے ہو جانے، گڈی وی اوکے، تے جناب۔ ہاں۔ چلو۔ لیکن ہالے مینوں نا گھروں بیگ چا کے لین دے، میں کچھ تیرے واسطے ہور وی لیا ہے تے او وی تینوں سرپرائز دینا ہے۔ اینا تاں ہو گیا، ہور کی لیا ہے؟ او چھوٹا ہے لیکن او وی سرپرائز ہے۔ ہائے، میں ایہی تے چاہندا ہاں کہ توں آہ گڈی میرے ناں کراویں۔ اس گڈی کان مینوں تیرے کنے نخرے اٹھانے پئے نیں۔ نادیہ دی بچی، ہن تینوں پتہ لگسی کہ محبت کی ہوندی ہے۔ توں بس اج کتھے رہ گیا یار، آ وی جا۔ ہاں بھئی، بڑی جلدی چ کال کیتی ہے۔ اوئے آ یار، بہو۔ او اج تے گڈی وی۔ واہ۔ چیک کر، میں تینوں آکھیا نہیں یار۔ صرف 2 دن۔ ویکھ، گڈی میرے ناں ہو گئی ہے۔ ایہہ گڈی ہن ساڈی دوناں دی ہے؟ ہاں۔ او تیری بھین دی۔ ناں ہو گئی نا۔ حقیقت گل ہے، ایہہ گڈی ساڈی ہے۔ او کملا ہو گیا ہے۔ اچھا، ہور کوئی چیز وی لئی ہے؟ جیہڑی اوہدے ناں زمین سی۔ اچھا۔ ساری میرے ناں ہو گئی۔ او تیری بھین دی، اوئے ہوئے۔ اچھا، ہن کدوں جا رہے آں آپاں ٹور تے؟ بس فارمیلٹی پوری کرنی اے۔ اچھا۔ 2 دن ایہدے نال رہنا۔ اچھا۔ جیہڑا کچھ بچیا کچیا اے، اوہ وی لے کے اوئے تیری بھین دی اوئے، آپاں انجوائے کراں گے۔ ہاں، فل۔ انجوائے تے تسی۔ نادیہ، توں دسیا وی نہیں۔ ہاں، میں تسی ساڈے ول دے آ کھلے آئے۔ اوئے۔ ہاں۔ نوکیا، توں؟ ہاں، میں۔ توں بھئی، توں ایدھر آ جا بھئی۔ نہیں، میں تے ٹھیک ہاں۔ او میں دوست نوں ملن آیا سی۔ بہت چنگا کیتا کفیل توں۔ تے باقی جیہڑیاں گلاں تسی کردے پئے ہو نا، او میں تہاڈیاں ساریاں سن لئیاں۔ کیہڑیاں گلاں؟ کفیل، کی قصور آہی میرا؟ میں تاں تیرے نال پیار کیتا ہی نا، تے اس دی توں مینوں ایڈی وڈی سزا دتی اے۔ او توں میرا بھروسہ توڑیا اے۔ کفیل، میں تیرا کی وگاڑیا؟ میں تیرے پچھے اپنے سارے رشتے ناتے ختم کیتے ہن، تے توں صرف میرے نال لالچ دے مگر ودا ایں، صرف انہاں گڈیاں دی وجہ توں ودا ایں۔ تینوں میں نہیں آکھیا؟ میں تینوں 100 واری منع کیتا سی، 100 واری۔ میں تینوں آکھیا میرے پچھے آ؟ میں تینوں آکھیا؟ کفیل، تینوں یاد ہے توں مینوں کی آکھیا کہ میں نہیں، میں بہت پیار کردا۔ او، میں تیرے نال، تے توں سچ سمجھ لیا۔ ہاں، کملی ایں۔ ایندا مطلب ہے او میرے نال پیار نہ کردا۔ صرف تیری گڈی نال، تیری جائیداد نال، جیہڑی کہ اج میری اے۔ چابی دے۔ تے تیری اطلاع واسطے عرض ہے کفیل کہ میں ایڈی پاگل تے ایڈی جاہل نہیں۔ مینوں اس نکے جا کے تیری ساری سٹوری دتی آ تے میں ایندیاں گلاں تے یقین کوئی نہ کیتا۔ میں آکھیا نہیں، میں اپنے کناں نال سنی تے فیر مینوں یقین ہوسی۔ تے جیہڑی ایہہ گڈی ہے نا، ایہہ کل وی میرے نام آہی، اج وی میرے نام ہے تے ہمیشہ میرے نال رہسی تے میرے کول رہسی۔ مینوں پہلے ہی تیری چال دا پتہ لگ گیا، لیکن توں چل کوئی نہ، گڈی تے تیرے ناں تے زمین او تے میری آ۔ تیری اطلاع واسطے عرض ہے کہ او وی میری ہے۔ میں صرف تینوں دھوکا دتا ہے، جیویں توں مینوں دھوکا دتا ہے پیار دی جال وچ پھسا کے۔ ایہہ سارا تیرا قصور ہے۔ توں تاں نا میرا قصور ہے؟ بھائی، توں میں ٹھہر۔ کہیا وی سی کہ ایہنے کم خراب کرنا اے۔ کفیل، توں تے محبت جتنی ہے، لیکن توں مینوں وی ہرایا ہے تے خود وی ہریا ہے۔ تے اج توں بعد توں میرے واسطے مر گیا تے میں تیرے واسطے مر گئی۔ اللہ حافظ۔ نادیہ، نادیہ! اوئے یار، سارا کم۔ مطلب ہے کہ توں فوٹو بنا لا۔ ایہہ کوئی چیز وی نہیں چھڈی۔ او یار، رک جا۔ نادیہ! نادیہ!